امریکہ تے اسرائیل دی ایران اتے خطرناک بمباری۔ اصفہان وچ 2000 کلو وزنی بنکر بسٹر بم سٹ دتے۔ زمین دے تھلے تنصیبات نوں تباہ کرن والے گولہ بارود دا وی استعمال۔ صدر ٹرمپ نے اصفہان اتے بمباری دی ویڈیو اپنے سوشل اکاؤنٹ اتے وی شیئر کر دتی۔ ہرمزگان وچ کارگو کشتی اتے حملے وچ اٹھ افراد شہید۔ بوشہر، اصفہان، تبریز تے شہر رضا وچ دھماکے۔ بندر عباس ایئرپورٹ دے نیڑے وی زوردار دھماکے۔ اسرائیلی فوج دا تہران وچ میزائل بنان والے تنصیبات نوں نشانہ بنان دا دعویٰ۔ تہران وچ دھماکیاں دے بعد کئی علاقیاں وچ بجلی دی فراہمی معطل۔ اسرائیل دا تہران اتے نویں حملے شروع کرن دا اعلان۔ ایران ولوں خلیجی ملکاں وچ حملے جاری نیں۔ دبئی پورٹ اتے کویت دے وڈے آئل ٹینکر اتے حملہ تے اگ لگ گئی۔ کویت دی 20 لکھ بیرل خام تیل نال لدے اپنے جہاز اتے حملے دی تصدیق۔ دبئی حکام دا کہنا ہے ٹینکر وچ لگی اگ اتے قابو پا لیا گیا ہے۔ آئل ٹینکر اتے موجود 24 بندیاں دا عملہ محفوظ ہے۔ دبئی دے علاقے البدع وچ کامیاب فضائی دفاعی کارروائی۔ ملبہ ڈگن نال اگ لگ گئی، جس نال چار بندے زخمی ہوئے۔ شارجہ وچ ٹیلی کام کمپنی دی عمارت اتے ایرانی ڈرون حملہ۔ حملے وچ کوئی جانی نقصان نہیں ہویا۔ سعودی وزارت دفاع دا تن بیلسٹک میزائل تے پنج ڈرون تباہ کرن دا دعویٰ۔ ترکیہ دا اک ہور میزائل حملہ ناکام بنان دا دعویٰ۔ ایران دی اسرائیل اتے حملیاں دی نویں لہر۔ حیفا وچ آئل ریفائنریز اتے اک وار فیر حملہ، اگ بھڑک اٹھی۔ اسرائیل دی جنگ وچ 261 فوجی زخمی ہون دی تصدیق۔ جنوبی لبنان وچ حزب اللہ دے حملیاں وچ ہور چار اسرائیلی فوجی ہلاک۔ اسرائیلی فوج نے تصدیق کر دتی، 2 مارچ توں ہن تک مارے گئے اسرائیلی فوجیاں دی تعداد 10 ہو گئی ہے۔ کئی ٹینک وی تباہ ہو گئے نیں۔ پاکستان نے خطے وچ امن لئی سفارتی کوششاں تیز کر دتیاں۔ نائب وزیراعظم اسحاق ڈار چین دے اک روزہ دورے تے بیجنگ ٹر گئے۔ ترجمان دفتر خارجہ دے مطابق اسحاق ڈار ایہہ دورہ چین وزیر خارجہ یانگ یی دی دعوت اتے کر رہے نیں۔ علاقائی صورتحال، دو طرفہ تعلقات تے ہور اہم عالمی معاملیاں اتے گل بات ہووے گی۔ اسحاق ڈار کندھے وچ ہیئر لائن فریکچر دے باوجود چین روانہ ہوئے۔ ٹرمپ ایران دے خلاف فوجی مہم ختم کرن اتے آمادہ، امریکی اخبار دا دعویٰ۔ وال سٹریٹ جرنل دی رپورٹ دے مطابق ٹرمپ آبنائے ہرمز کھلوائے بغیر ہی جنگ ختم کرانا چاہندے نیں۔ آبنائے ہرمز نوں کھلوان لئی پیچیدہ کارروائی بعد وچ کیتی جائے گی۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو آکھدے نیں جے آبنائے ہرمز بند رکھی گئی تے ایران نوں سنگین نتائج دا سامنا کرنا پئے گا۔ کوشش ہووے گی کہ آبنائے ہرمز نوں ایران دی رضامندی نال کھولیا جائے۔ ایران نال مذاکرات مثبت سمت ول جا رہے نیں۔ ایران نے کجھ امریکی نکات من لئے۔ ٹرمپ 6 اپریل توں پہلے معاہدہ چاہندے نیں۔ ترجمان وائٹ ہاؤس کیرولین لیوٹ دی نیوز بریفنگ، آکھیا ایران نے وعدے پورے نہ کیتے، نتائج سنگین ہونگے۔ ٹرمپ عرب ملکاں نوں جنگی اخراجات وچ مدد دا کہہ سکدے نیں۔ امریکہ ہرمز دا ٹول ٹیکس لین دی حمایت نہیں کردا۔ ایران سعودی عرب دا احترام کردا اے تے اوہنوں بردر ملک سمجھدا اے اور ایرانی کارروائیاں دشمن قوتاں دے خلاف نیں۔ جارح دشمن نہ عرباں دا احترام کردے نیں، نہ ایرانیاں دا تے نہ ہی اوہ سیکیورٹی دے ہو سکدے نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے سعودی عرب نوں آکھیا، ہن ویلا آ گیا اے کہ امریکی فوجاں نوں خطے توں کڈھیا جائے۔ ایرانی سفیر رضا امیری مقدم دا آکھنا اے، پاکستان نے ایران دے خلاف جارحیت روکن لئی نیک نیتی اتے مبنی تے مثبت سفارتی کردار ادا کیتا۔ پاکستان دے خطے وچ امن دی بحالی لئی اقدام نوں سراہندے ہاں۔ عالمی منڈی وچ خام تیل دیاں قیمتاں بلند ترین سطح اتے اپڑ گئیاں۔ برینٹ خام تیل 113 تے WTI 103 ڈالر فی بیرل وچ وک رہیا ہے۔ UAE Murban خام تیل 116 ڈالر فی بیرل دی سطح اتے اپڑ گیا۔ وزیر داخلہ محسن نقوی دا نادرا ہیڈکوارٹرز دا دورہ، اعلیٰ اجلاس دی صدارت۔ چیئرمین نادرا لیفٹیننٹ جنرل محمد منیر افسر دی ادارے دی کارکردگی تے منصوبیاں اتے بریفنگ۔ وزیر داخلہ نے نادرا دی کارکردگی تے مؤثر عوامی خدمات نوں سراہیا۔ محسن نقوی نے آکھیا، غیر قانونی غیر ملکیاں دے انخلا وچ نادرا اداریاں نوں مکمل مدد فراہم کرے۔ اک روز آرام دے بعد پی ایس ایل the action اج توں فیر شروع۔ پشاور زلمی تے اسلام آباد یونائیٹڈ آمنے سامنے ہون گے۔ میچ شام 7 وجے قذافی سٹیڈیم لاہور وچ کھیڈیا جائے گا۔